بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، بھیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر اے تہاڈے اپنے پنجابی چینل دے نال۔ امید کرنا کہ تسی خیریت نال ہووو گے۔ اسی، میں تے عثمان فرید صاحب تے حافظ شہزیب صاحب، اسی پنڈوں بڑی دور نکل کے ضلع منڈی بہاؤالدین دے اک پنڈ گجن، اوتھے ڈیرے اک تے آ کے بیٹھے آں۔ تے ایتھے تقریباً ہر سال آوی دا اے۔ ایتھے ہوندا اے عرس، اوس عرس پاک چ شرکت کری دی اے۔ تے اوس سلسلے دے وچ اج فیر اسی ایتھے تشریف لے آئے آں۔ تے تھوڑا جیہا باہر نکلے آں پنڈوں۔ میری صلاح سی آ ماحول جیہڑا اے تہانوں وکھائیے۔ ہن جدید دور آ گیا اے، ویہندے ہو پئے تسی پلیٹاں جیہڑیاں نیں، سولر پلیٹاں، ایہناں تے موٹراں جیہڑیاں نیں چل گئیاں نیں، کیونکہ موٹراں بجلی جیہڑی اے اوہدی لوڈ شیڈنگ بہت زیادہ ہوندی اے تے اوہ پانی جیہڑا اوہ پورا نہیں کر سکدیاں، کیونکہ پیلی نوں پانی لگا ہووے تے مگروں بجلی ٹر جائے تے اوہ اگر 1 گھنٹہ چل گئی اے تے گھنٹہ بند رہوے تے اوہ اونا نقصان ہی ہوندا اے۔ فیر دوبارہ اوہنوں جیہڑا نا اوہ رینج پوری نہیں کردی، اس وجہ توں لوک پلیٹاں تے آ گئے نیں۔ ایہہ مال جیہڑا اے، ایہنوں جی کی آہندے نیں؟ باہ کے بیٹھی۔ باہ کے بیٹھی اے۔ باہ کے بیٹھی اے، ایہدا جیہڑا، ایہدی تعریف تہانوں عثمان صاحب ہی دسن گے کہ باہ کے بہنا کی مراد ہوندا اے۔ کیوں جی عثمان صاحب؟ باہ کے اس جگہ تے بہاندے نیں جیہڑی زمین کارآمد نہ ہووے جی۔ جی جی۔ تے اوتھے فیر ڈنگر بنھ چھڈدے نیں، کجھ دن اک جگہ تے بنھے، کجھ دن دوسری جگہ تے بنھے۔ اوہ ملڑ شلڑ پیندا رہندا تے زمین زرخیز ہو جاندی اے۔ ہاں جی، کیونکہ مجھاں، مال ڈنگر ایتھے بجھا اے تے گوہیا وی ایہناں ظاہر ایتھے ہی کرنا اے۔ تے اوہ فیر بعد وچ اتے ہلاں پھیر کے تے سارا کجھ وچ کھاد دے طور تے استعمال ہو جاندا اے۔ تے زمین جیہڑی اے اوہ زرخیز ہو جاندی اے۔ ایہدے وچ اونی دیر تک گڈ کجھ نہیں سکدے۔ نہیں، بالکل گڈنا۔ ہاں جی، ایہہ نال تھوڑا جیہا کماد وی اے کوئی سارا، کنال ہی ہونی اے میرا خیال۔ تے ایدھر جیہڑا اے واہنے تے پٹھے جیہڑے نیں لد کے لیائے جا رہے نیں۔ ساڈا جیہڑا علاقہ اے اوہدے وچ ایہہ واہنے والا کہہ رہے نیں کہ سسٹم ختم ہو گیا اے۔ لوکی ریڑھیاں تے، ٹرالیاں تے اپنیاں تے پٹھے جیہڑے نیں وڈھ کے لیاؤندے نیں، لیکن ہن آ کے ایدھر ویکھیا کہ جیہڑے کھوتی اوہدے اتے واہنا اے تے واہنے دے اتے جیہڑے نیں اوہ پٹھے لدے نیں۔ تے نال پٹھے کترن واسطے ٹوکا لگا اے۔ ٹوکا we direct میرا خیال اے موٹر دے اندر، پیٹر اے، اوہدے نال جڑیا اے۔ ایہہ کی وڈھ کے لیاندا نا؟ سروں؟ سروں۔ سروں وڈھ کے لیاندی، جیہڑا سروں دا تیل وی جیہڑا اے اوہ پکان دے کم وی آوندا اے تے سروں دا تیل لان دے کم وی آوندا اے۔ ایہہ جی بوہڑ اے۔ پلکن بوہڑ۔ اس ڈیرے دا اک ولاگ جیہڑا اے اج دی ڈیٹ تے پچھلے سال وی میرے چینل تے موجود اے۔ تے اج وی اسی ماشاءاللہ دن واہوا دھپ نکلی اے تے اسی دھپے آ کے بڑا پریم لے رہے آں، بڑا سکون آ رہیا اے۔ واہوا دناں بعد جیہڑا نا اوہ موسم کھلیا اے، ککر توں جان چھٹی اے، اسمان تے ہلکے ہلکے بدل نیں تے سورج وی جیہڑا اوہ وی اپنا منہ وکھا رہیا اے۔ ماحول دے نال نال ایڈجسٹمنٹ، نہ اینی سردی اے تے نہ اینی شدت گرمی دی اے۔ بہت پیارا موسم اے، ہوا وی ہلکی ہلکی چل رہی اے۔ تے ایہہ جگہ جیہڑیاں نیں، ایہہ صرف پنڈاں والیاں نوں ہی نصیب ہوندیاں نیں۔ شہراں دے وچ تے انج دا سکون جیہڑا اے، اوہ بالکل ہی نہیں رہ گیا۔ نہ لوکاں کول ٹائم اے، نہ لوکاں دی اینی صحت اے کہ عموماً شہری لوک جیہڑے نیں، اوہ اک گنا، پہلاں تے اوہناں کولوں گنا پٹیندا نہیں، جے پٹی جائے تے مڑ چھلیندا نہیں، جے چھل لین تے مڑ 2 دن اوہناں چاہ رس تے گزارا کرنا ہوندا اے کہ اوہناں دا منہ چھلیا جاندا اے گنا چوپ کے۔ لہٰذا اوہ 30-40 روپیاں دا روہ دا مگا لے کے پی لین تے اوہناں نوں سکون آ جاندا۔ لیکن جیہڑا سواد گنا پٹ کے، چھل کے چوپن دا اے، اوہ پنڈاں دے وچ ہی سانوں جیہڑا اے اوہ دستیاب ہوندا اے۔ اسی قدرت توں، نیچر توں، فطرت توں بہت زیادہ دور ٹر گئے آں۔ لیکن ساڈی صحت جیہڑی اے لوکاں دی، اوہ اس گل دی ڈیمانڈ کردی اے، اس گل دا تقاضا کردی اے کہ اسی واپس اوسے مٹی تے آ جائیے، کیونکہ اسی انسانی تخلیق جیہڑی اے اوہ مٹی توں ہوئی اے، تے ایہنوں جنی دیر تک ایہہ اپنی ورتن دے وچ مٹی نہ لیاوے، اونی دیر تک ایہدی صحت برقرار نہیں ہو سکدی۔ ہن تے وڈے وڈے ڈاکٹر وی اس گل دے قائل ہو گئے نیں کہ اوہ آہندے نیں کہ اوہ چیز کھاؤ جیہڑی اللہ تعالیٰ دی پیدا کردہ اے، جیہڑی قدرت نے پیدا کیتی اے۔ جیہڑیاں انسانی بناوٹی چیزاں نیں، اوہناں توں پرہیز کرو۔ اگر اسی مٹی دے برتن استعمال کریے، مٹی دے بھانڈے، تے مٹی دے بھانڈیاں چ کھاویے پیویے، عام ورتوں دے وچ لیاویے۔ اسیں ہن آرٹیفیشل اوہ نمک نکلیا اے، اوہ لیا کے تے ہانڈی چ پا لیندے آں، پیسیا پسایا۔ تے نہ اوہ مائیاں رہ گئیاں نیں، کیوں حافظ صاحب؟ آرٹیفیشل چاول جو آ گئے۔ چاول آ گئے نیں آرٹیفیشل۔ تے اوہ دوری دے وچ لون جیہڑا اے اوہ کٹنا، ڈیلی لون لے لینا، دھونا پہلاں اوہنوں چنگی طرح، اوہنوں کٹ کے اوہ استعمال کرنا۔ مرچاں جیہڑیاں نیں اوہ گھوٹنیاں دوری دے وچ، اوہ چنگی بھلی جان ماری جاندی سی اس کم واسطے۔ تے اوہ جیہڑا بہی روٹی دے نال ددھ دے وچ تھوڑی جیہی مرچ گھوٹی پا کے، لسن پلا۔ لسن پلا اوہنوں آہندے سن، اوہ بنا کے کھا لینا تے اوہدے نال دی شے ہی کوئی نہیں سی ہوندی۔ سویرے بہی روٹی دے اتے مکھن رکھ کے کھا لینا۔ تے ہن جیہڑا اوہ آہندے نیں جی، توے توں لہہ کے وی آوے تے اوہ جی ٹھڈی ہو گئی، اوہ نہیں کوئی۔ ایہناں چیزاں نے سانوں جیہڑا اے اوہ بیمار کر چھڈیا۔ لکڑی دی ڈوئی ہونی، مٹی دی ہانڈی ہونی، دوری دیاں پیسیاں کٹیاں مرچاں ہونیاں، نمک ہونا، تے اوہدے نال جیہڑی سی انسانی صحت، کوئی کسے قسم دی بیماری نہیں سی ہوندی۔ فطرتاً چیزاں جیہڑیاں سن اوہ استعمال ہوندیاں سن، تے ہن آ کے ہر چیز ہی ختم ہو گئی۔ تہاڈا کی خیال چوہدری صاحب اے کہ ایہہ جیہڑا انسان اے واپس آوے گا اپنی اصلیت تے کہ نہیں آوے گا؟ ایہہ میاں صاحب ناممکن جیہی چیز اے۔ اچھا۔ جس طرح مہنگائی جتھے اک دفعہ ٹر جائے نا، تے اوہدے تے کنٹرول تے کیتا جا سکدا، پچھاں نہیں آ سکدی۔ ہاں جی۔ اس طرح ہی ہن جنا کو ساڈا ایہہ کلچر وگڑ گیا اے نا، ہاں جی، ایہہ نہیں ایتھے وی ڈک لئیے تے بڑی گل اے۔ ہاں جی، ویکھو نا، پنڈاں دے وچوں سیپ ختم ہو گئی اے، لوکی سیپیاں کول وال کٹان، سب کجھ ہی چینج ہو گیا۔ وال کٹاندے ہوندے سن۔ اوہ کمی وی پھیرا ماردے ہوندے سن کوئی مہینے چ اک دو واری کہ جیہڑا چلو جی، اللہ کرے دوبارہ فطرت قدرت ول واپس اسیں آ جائیے، اصلیت ول۔ امید کرنا کہ تہانوں ولاگ پسند آیا ہووے گا۔ پسند آیا تے لائک کرو، شیئر کرو، چینل نوں سبسکرائب کرو۔